میں تواڈے سامنے آیتاں پڑھاں گا تین کنیاں اے تین آیتاں سنن تو بعد تے ترجمہ سنن تو بعد آپاں نو مکینک لب جائے گا کوئی انشاءاللہ پھر آپاں دے کولوں معاشرہ صحیح کرا لیں ذرا غور کرنا توجہ کرو میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ يَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اللہ پاک فرماندے نے وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ ضرورت اس بات دی اشد ضرورت ہے کہ تہاڈے اندر ایک گروہ ایک جماعت ایک پوری کیبنٹ ایک پوری کمیونٹی ایک پورا سیکشن الگ ہونا چاہیے چند بندیاں تے مشتمل جنہ دی ڈیوٹی ہونی چاہیے یا امرون بالمعروف وینہون عن المنکر اور لوکاں نو نیکی دا حکم دیا کرن تے برائی تو لوکاں نو روکیا کرن انہاں دی ڈیوٹی ہونی چاہیے انہاں دا کام ہی ہونا چاہیے خاص ایک گروہ خاص ایک جماعت انج دی امت محمدیہ اندر ضرور ہونی چاہیے جویں اسی ہر شعبے دے مختلف بندے بنائے نے بجلی دی اصلاح کرن والے الگ مکینک نے مکان بنان والے الگ مکینک نے گڈیاں ٹھیک کرن والے الگ مکینک نے الگ الگ مکینک الگ الگ سسٹم موجود نے فرمائے سے طریقے دے نال کچھ لوگ انج دے ہونے چاہیے نے جنہاں دی ڈیوٹی صرف معاشرے دی اصلاح ہوئے کنتم خیر امہ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر اس جماعت دا کام یہ ہوئے لوگاں نو نیکی دا حکم دے تے برائی تو روکے انہاں دی ڈیوٹی تے کام اے اپنے بچیاں دی دار روٹی کمان دا کام نہ کرن اے اپنی روزی روٹی دے فکر کرم دا کام نہ کرن اے صرف دعوت و تبلیغ کرن تسی ساری قوم خرچ کرو تیار کرو انہاں دے اتے لگاؤ اگر اے بھی روٹیاں کمان لگ جان گے پھر قوم دی اصلاح کون کرے گا اگر اے بھی کاروبار کر لگ جان گے پھر قوم دا بھلا کون کرے گا پھر قوم دا فائدہ کون سوچے گا اس واسطے ایک جماعت دی ڈیوٹی لگاؤ ایک گروہ دی ڈیوٹی لگاؤ جڑی امت دی اصلاح کریا کرے امت دا بھلا کریا کرے اللہ اللہ ہونے نہ کہہ دیا جے لو جی پھر مولوی اے ہن کی کرنگے دعوت و تبلیغ کئی بندے کہتے نا لو جی یہ پیسے لیندے مولوی پیسے لیندے نے مولوی اخے بچے پڑھا دینے او دے پیسے لیندے نے نمازاں پڑھا دینے او دے پیسے لیندے نے تقریراں کر دینے او دے پیسے لیندے نے اچھا جیڑا بھی اللہ دے دین دا کام کرے انہوں پیسے نہیں لینے چاہیے دے ہون جیڑا مسجد بناندا ہے مسجد اللہ دا گھر ہویا کہ نہ ہویا تے مستری پھر پیسے کیوں لیندے اجڑا بجلی دا کام کردا اللہ دے گھر چ گھر تے اللہ دا ہی ہے نا پھر کام تے اللہ دا ہی ہویا نا دین دا ہی ہویا پھر اوکا تو پیسے لیندا ہے
اور کوئی شعبہ پیسے لیندہ نظر نہیں آندا، صرف اے بیچارے ایڈے کمزور نے، اے تانوں کہندے کچھ نہیں۔ اس واسطے ہر بندے نے اپنی توپ مولویاں والی ضدی کی تھی۔ اللہ اللہ تو وہ آپ کی ڈیوٹی ہے، آپ ان کی خدمت کریں اور یہ معاشرے کی خدمت کریں، آپ کے بچوں کو دین پڑھائیں، آپ کے بچوں کو اس قابل بنائیں کہ وہ آپ کے لیے دعائیں کرنے والے بن جائیں، یہ ان کی ڈیوٹی ہے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات محترم، میں کتاب اندر واقعہ پڑھیا، حضرت مولانا قاری عبدالرحمن سدیس حافظ اللہ تعالیٰ جڑے اس وقت حرمین شریف دے رئیس نے، پہلے حرمین شریف دے رئیس ہوندے سن شیخ ابن باز رحمہ اللہ۔ جدو شیخ ابن باز رحمہ اللہ حرمین شریف دے رئیس سن، مفتی آدم سن، انہاں دنوں دے اندر شیخ سدیس صاحب نویں خانہ کعبہ دے امام بن کے آئے، نماز تراویح اندر قرآن پڑھیا کر دے سن، غلطیاں بڑیاں زیادہ کر دے سن، اٹکنا بڑیاں زیادہ کر دیاں سن۔ کسے حاسد نے جا کے مفتی آدم نو شکایت لگائی، اے شیخ ابن باز جی، شیخ سدیس نو قرآن یاد کوئی نہیں، انہاں دا کچھ سوچو نہ۔ انہاں شیخ سدیس نو بلا کے فرمان لگے، میں آج تو بعد تہاڈی تنخواہ وچ اینے ریال دا اضافہ کردہ پیاواں، 5000 ریال دا یا 2000 ریال دا، کنی بھی تنخواہ دا میں تہاڈی تنخواہ اندر پیاواں، اللہ اللہ میں قربان جاواں۔ او حاسد کہن لگا، اے شیخ صاحب کی پہ کر دیو، انہاں نے اٹکنا بڑیاں نے، غلطیاں بڑیاں نے، منزل یاب نہیں، تسی تنخواہ ودائی جاندے ہو۔ دسن دا مقصد تو دائے سی انہاں نے سودے تو لا دیتا جائے گا۔ حضرت شیخ ابن باز فرماندے نے، مینوں لگدا ہے شیخ صاحب نو کوئی گھریلو پریشانی ہے، گھریلو پریشانی دی وجہ تو قرآن دی منزل یاد نہیں کر سکتا۔ منکم امت یدعون الی الخیر، ایک جماعت دی ڈیوٹی لاؤ، امت دی اصلاح دا کم کرے۔ اللہ ہن امت دی ڈیوٹی لگ گئی ہے۔ ہن اگلی آیت سن لو، اے سورہ آل عمران دی آیت نمبر 104 ہے۔ ہن آیت نمبر 110 پڑھیے، اللہ فرماتے ہیں کنتم خیر امہ، کنتم خیر امہ اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر وتؤمنون باللہ۔ فرمایا کائنات تسی بہترین امت ہو، پہلے امت دی ڈیوٹی لائی، ہن جدی آپا ڈیوٹی لائی اس امت نو آکھیا ہے کنتم خیر امہ۔ مفسرین فرماتے ہیں یا تو اس سے پوری امت محمدیہ مراد ہے، یا اس سے وہ امت مراد ہے جس کا پچھلی آیت میں ذکر آیا وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ، اتھیا کیا کنتم خیر امہ، تسی بہترین امت ہو، تہاڈی ڈیوٹی کیے تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ، نیکی دا حکم دیندے ہو، برائی تو روک دیو تے اللہ پاک تے ایمان لے کے آندے ہو۔ او یارو اس مسئلے دا تے تانوں ساریاں نو پتہ ہے، سب تو پہلا اللہ دی ذات تے ایمان لے کے آنا ہے، باقی سارے عمل بعد وچ کرنے نے۔ لیکن اگر قرآن پاک دی صحت تے غور کرو،
اللہ پاک نے اپنی ذات ایمان لیان دا ذکر بعد وچ کیتا ہے تے لوکاں نو نیکی دا حکم دینا تے برائی تو روکنا اے دا اللہ نے ذکر پہلے کیتا ہے اللہ پاک دسنا چاہندے نے دعوت و تبلیغ کڈا بڑا کام ہے اللہ دسنا چاہندے نے معاشرے دی اصلاح کرنا کڈا بڑا کام ہے اللہ نے قربان جاواں ہن تیسری ایپ تے غور کرنا میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک نے نازل ہونے والا قرآن حضرت موسیٰ پیغمبر دا دور ادھر توجہ رکھنا بندہ لبن لگا دے میں کہنے کے لبن لگا ہے حضرت موسیٰ علیہ السلام دا دور پاک ہے جنہ لوگاں نے جناب موسیٰ پیغمبر دا کلمہ پڑھیا ہے اللہ اللہ کر دے پینے اللہ نو یاد پہ کر دینے نیکی دیاں گلاں پہ کر دینے بیٹھے ہوئے سارے رل کے تے کوڑوں دی ایک دنیا دار لنگ پیا کوڑوں دی ایک پیسے والا بندہ لگ پیا کوڑوں دی ایک جناب بڑا امیر ترین تے بڑا رئیس بندہ دنیا دار لنگیا حضرات محترم انہیں جناب سر تے تاج پایا سونے دا ہاتھ چ گوٹیاں پائیاں سونے دیاں کنگڑ پائے سونے دے تے ہار بھی پائے سونے دے تے گھوڑے اتے چڑھے آیا ہے 5-7 گھوڑے ادھر نے 5-7 گھوڑے ادھر نے 5-7 گھوڑے پیچھے نے ٹپ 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 کردا انج کوڑوں دی لنگیا جدو اللہ بالیاں دے کوڑوں دی لنگیا تے دنیا دار نو ویکھ کے دینداراں دا ہا نکل گیا ہائے ہائے کدی کدی ہا نکل جاندی بندہ وڈی ساری گڈی لنگی ویکھ جاوے نا ایڈی ساری لینڈ کروزر V8 ہوے تے بندہ سڑک دے کنارے کھڑا ہوے تے کوڑوں لنگ جائے تے کئیاں بندے دا ہا نکل جاندا ہائے ساڈے کول ہی ہونی چاہیے پھر تم کہندا یا اللہ سان بھی انج دی دے دے تے پھر کہندا چل جے نہیں دینی تے انج دی تے تھلے ہی دے دے پتہ نہیں کی کچھ کہہ جائے ہاں کئیاں بندیاں دی ہاں وج جاندی ہائے اینے پیسے اینیاں گڈیاں وہ ہاں نکل گئی جدوں انہاں دی آ نکلی تے لگے پھسلن لگے سونے دی چمک وال جان تے جناب دل مائل ہون لگ پیا دنیا وال دولت وال پیسے وال تے جدوں انہاں دا میلان دل دا دنیا وال ہون لگا تے وچ بیٹھے سن مکینک وچ بیٹھے سن معاشرے نو سنبھالن والے وچ بیٹھے سن گردیاں نو سنبھالن والے او چھتی چھتی بول قرآن کہندا ہے وقال الذین اوتوا العلم ویلکم ثواب اللہ خیر لمن آمن وعمل صالحا ولا یلقاها الا الصابرون فخسفنا به وبداره الارض وما كان لهم من فئة ينصرونه من دون اللہ اونا کیا کبراؤ نا ویچ علم وانے بیٹھے سن علم وانے چھتی چھتی بولے اوہ ٹینشن نہ لو او کبراؤ نا اوہ دل چھوٹا نہ کرو اے دا سونا ہار دیئے اے دی ٹپ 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 ہار دیئے اے دی شان و شوکت ہار دیئے آج مکی آج نہیں تے کل مکی کل نہیں تے پرسوں مکی اے دے کل جو کچھ سب کچھ مک جانا ہے تے جڑیاں جنتا دیاں گلاں موسیٰ پیغمبر کر دینے خالدین فیہا وہ مکنیاں ہی کوئی نہیں وہ ہمیشہ واسطے نے جدوں اللہ والیاں نے اصلاح کیتی تے وہی گل سچی ہوئی ہجے چند دن نہیں گزرے قرآن کہندا فخسفنا به وبدارہ الارض اللہ پاک نے قارون او دیاں دولتاں تے سونے تے چاندی تے خزانے سمیت زمین وچ تنسا دیتا جدو زمین وچ غرق ہویا نا او دو بول کے کہندے نے فاصبح الذین تمنوا مکانہ بالامس او چنگی گل ہے او بچ گئے ہیں او شکر ہویا ہے بچ گئے ہیں او شکر ہویا ہے بچ گئے ہیں جے کتی اودن قارون دے نال رل جاندے اج اسی وی تباہ ہو جاندے جے کتی اسی او دے سونے دی چمک ویکھ کے او دے مگر لگ جاندے اج او دے نال اسی وی تباہ برباد تے غرق ہو جاندے پھر او بھجے بھجے آئے علماء دے کول تے آ کے انہاں نوں کہندے
نے اسی تہاڈا شکریہ ادا کرنا چاہنے ہاں تسی پھسلدیاں نو سنبھال کے تے سانو جنت دے رستے تے پا چھڈیا ہے۔ اے علماء کرام ہم آپ کا شکریہ ادا کرتے ہیں، آپ نے ہمیں سونے کی چمک سے بچایا اور ہمیں اس جنت کا رستہ دکھایا جو ہمیشہ کے لیے ہے، جس کا وعدہ ہمارے ساتھ موسیٰ پیغمبر نے کیا۔ مکینک لب گیا، مکینک بولو مکینک لب گیا۔ قرآن کہندا وقال الذین اوتوا العلم، او جدو بہکن لگے تے انہاں نو سنبھالیا علماء نے، کنہاں نے؟ بولو علماء نے۔ معاشرے نو جڑے بندے نے صحیح کرنا ہے انہوں کہندے نے عالم، کی کہندے نے؟ سارے بولو اچھی بولو، جڑا جڑا کرو روٹی کھا کیا بولے انہوں کی کہندے نے؟ عالم۔ ایک ہوندا عالم، ایک ہوندا عالم۔ عالم کون ہوندا ہے پھر کدی بیان کران گے، بس آدھے لفظاں چنجی سمجھ لو بھی عالم عالم لوہار ہوندا ہے۔ کیوں نہیں؟ اور عالم دی گل ہو رہی ہے، عالم کون؟ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراب۔ عالم کون ہوندا ہے؟ معاشرے نو جنہیں صحیح کرنا جدے اندر مکمل صلاحیت ہے، معاشرے نو صحیح کرن دی جویں مکینک جدے اندر صلاحیت ہے کار نو صحیح کرن دی، ایویں عالم ہے جدے وچ صلاحیت معاشرے نو صحیح کرن دی، لیکن ہر عالم کولے صلاحیت کوئی نہیں۔ اس عالم کولے جدے وچ تین، بلکہ میں تے نہیں کہاں گا عالم ہوندا ہی ہوئے جدے وچ تین خوبیاں، کنیاں خوبیاں بول دے نہیں، تین خوبیاں کیڑیاں کیڑیاں؟ سب تو پہلی خوبی جڑا اللہ عالم ہوندا کون ہے؟ جڑا اللہ دی وحی دے علم نو جاندا ہوے، اللہ دی وحی دے علم نو ماندا ہوے، اللہ دے وحی دے علم دے تے عمل کردا ہوے۔ ہے نکیاں نکیاں گلاں نے پر پلے بن لو، یاد کر لو، اے تین تمغے جدے وچ ہون گے او اصل وچ عالم ہے، جدے وچ نہ تیناں وچوں ایک بھی گھاٹے او دے نیڑے نہیں جے لگنا۔ کئی عالم جدے نے او اللہ دے دین دے علم نو، اللہ دی وحی دے علم نو، میں اللہ دی وحی دا علم اس واسطے بول رہے ہیں کیونکہ اللہ کی وحی کا علم ایک قرآن ہے، ایک محمد رسول اللہ کا فرمان ہے۔ جس بندے کو اللہ دی وحی بعد اندے بندے نے انہاں کو اللہ دی وحی دا علم موجود ہے، لیکن اللہ دے وحی دے علم نو مان دے کوئی نہیں۔ علم ہے انہاں دے کول، بڑا بڑا علم ہے، حضرات محترم ہے انہاں دے کول علم، لیکن اللہ دے وحی دے علم نو مان دے کوئی نہیں۔ انہاں علم پڑھیا ہے اپنے پیٹ واسطے، انہاں علم حاصل کیتا ہے اپنیاں کرسیاں واسطے، انہاں علم حاصل کیتا اپنیاں دیہڑیاں لان واسطے، اللہ اللہ پیٹ واسطے یا حلوے دی پلیٹ واسطے۔ لہذا اللہ دی وحی دا علم جاندا ہوے، نمبر ایک اللہ دی وحی دا علم ماندا بھی ہوے، جدے وچ دو خوبیاں او دے مگر بھی نہیں جے لگنا، او دے کول بھی نہیں جے بینا، کہ دے مگر لگنا ہے اللہ دی وحی دے علم تے عمل بھی کردا ہوے۔ بہت سارے جدے عالم تانوں مل جان گے جڑے اللہ دی وحی دا علم جان دے بھی نہیں، مان دے بھی نہیں، عمل کوئی نہیں کر دے، کتے نہ کتے تانوں دھوکا دے جائے گا جدا بندہ۔ تین خوبیاں پلے بن لو، اللہ دی وحی دا علم جاندا ہوے، ماندا ہوے، او دے تے عمل کردا ہوے، جدے وچ تین خوبیاں نے او معاشرے دی اصلاح کرے گا، دوجا نہیں کر سکدا۔ دکاناں بڑیاں نے، ٹنگشاں چلے جاؤ تے اپڑا اپنے نیڑے چلے جاؤ تے ادھر تلوندی چلے جاؤ تے کھڑیاں چلے جاؤ تے ادھر ٹھنگ موڑ چلے جاؤ تے قصور چلے جاؤ، تانوں کئی مکینکاں دیاں دکاناں نظر آن گیاں، مکینکاں دی دکاناں دی پوری لائن لگی ہوئی ہے، لیکن سارے چج دے مکینک نہیں، یہ سارے روٹی کٹھی کرن بیٹھے نے، یہ بیچارے اپنی اپنی دہاڑی کمان بیٹھے نے، انہاں وچوں کوئی ایک دا چج دا مکینک ہوئے گا۔ ایویں حضرات محترم ہر بندہ عالم نہیں ہوندا، جن ٹوپی سونی لئی ہوے
وہ عالم نہیں ہوندا جنہیں جناب سلوکا وڈا سارا پایا ہوئے، وہ عالم نہیں ہوندا جنہیں پاگ وڈی ساری سیر سے لئی ہوئے، وہ عالم نہیں ہوندا بچ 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 اے ناوے تنو اب دے پاگ دے وڑاں میں چل ویٹ کے لے جائے، جڑا لمبی ساری کھونڈی پھڑ کے تریا پھر دا ہوئے، بچ کتے ہو ناوے کھونڈی پھینج پا کے تنو لے نہ جائے، خیال کریں کہ تینج دے مگر نہ کہ نہ سمجھے دی کار وڈی ہے تے وڈا مولوی ہے، ہو سکتا ہے تنو ڈگی وچ بند کر کے لے جائے۔ عالم ٹوپیوں والے نہیں ہوتے، عالم صرف چشمے والے نہیں ہوتے، عالم لمبے لمبے جبے والے نہیں ہوتے، عالم بڑی بڑی پگوں والے نہیں ہوتے، پلے بن لے دل دیاں تختیاں تے لکھ کے لے جا، تیاں بہنا بھی یاد کر لین، میرے پیر بھی یاد کر لین، تین نشانیاں جدے وچ موجود نے، او دے سر تے نکی جی ٹوپی ہوے تے چج نال وال بھی وائی ہون تے پویں نہ وائی ہون، کپڑے بھی سادے جے پائے ہون، گڈی ہووے تے پویں نہ ہووے، کوٹھی ہووے تے پویں نہ ہووے، کار ہووے تے پویں نہ ہووے، علم کسی چیز کا محتاج نہیں ہے، جس کے پاس علم آ گیا سمجھ لو اس کے پاس گاڑیاں آ گئی، جس کے پاس علم آ گیا سمجھ لو اس کے پاس کوٹھیاں آ گئی، وہ کوٹھیاں دی کی حیثیت تے کاراں دی کی حیثیت، اللہ دی وحی دا علم جڑا سکھ جائے اونوں پڑھن لگ جائے، او دے ایمان لے کے آ جائے، او دے تے عمل کر لگ جائے، اللہ دی قسمیں کروڑاں گڈیاں دی جتیاں تے قربان کیتیاں جا سکدیاں نے۔ گڈیاں دی کی حیثیت، گڈیاں دی کی حیثیت ہے، جے کول اللہ دی وحی دا علم آ گیا، اے اللہ دی قسمیں گڈیاں تو دی جتی جروڑ دیاں پھر۔ اس لیے اپنا معیار بدلو، پہچانو کہ کون ہے مکہ۔ ساڈا معاشرہ سیدھا تاں ہی تے نہیں ہوندا پیا، جدوں گڈی لے کے او دے کول جانی ہے جنوں پتہ ہی کوئی نہیں تے گڈی کیویں صحیح ہونی۔ اسی معاشرہ صحیح کران لے کے انہاں کول جانے ہیں جنہاں بیچارے نوں پتہ ہی نہیں، جڑے روزی نوں تکا لا کے بیٹھے نے، وہ آپ کو کیسے معاشرہ صحیح کر کے بتائیں۔ اس وقت مکینک لب گیا، مکینک لب گیا، بولو مکینک لبیا کہ نہیں لبیا، لب گیا کہ نہیں لبیا۔ آ ہونے دے کول چلیے تے اے دے کول جا کے تے معاشرہ صحیح کرائیے۔ اللہ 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 میں عالم نہیں ہاں، میں علماء دیاں جتیاں چکن والا ماں، میں عالم نہیں ہاں، میں تے صرف طالب علم ہاں۔ حضرات محترم میں نوں بلایا گیا ہے تے میں تواڈے سامنے تھوڑا جا سبق سنا دینا وا، دس دینا وا اپنے معاشرے وچ کیڑیاں کیڑیاں خرابیاں نے، جویں مکینک دس دیندا ہے کہ گڈی وچ کیڑیاں کیڑیاں خرابیاں نے، میں تانوں دس دینا وا اپنے معاشرے وچ کیڑیاں کیڑیاں خرابیاں نے، پھر دور کیویں ہون گیاں طریقہ بھی میں تانوں دس دینا وا۔ ذرا توجہ نال سننا، جے میں کولوں دساں تے پھر بھی میں مجرم ہاں، کولوں گل نہیں کرنی، نبی پاک دے فرمان چوں گل کرنی ہے، حدیث پاک تے غور کرنا۔ سنن ابن ماجہ کتاب الفتن باب العقوبات، راوی دا نام سیدنا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ بیان کردے نے، نبی پاک علیہ السلام ایک دن ساڑھے کڑوں دی گزرے، نبی پاک نے بیکھیا چند نوجوان، بہت جوان نوجوان ادھر بیکھو، نوجوان بیٹھے نے، نوجوان ماشاءاللہ بابا نظر آ رہے نے، نوجوان بیٹھے ہوئے نے، نبی پاک علیہ السلام کھڑے ہو گئے، آقا فرماتے نے یا معاشر المہاجرین، اے مہاجرین دے نوجوانوں، جی محبوب پیغمبر حکم فرماؤ۔ میرے آقا فرماتے نے 5 خرابیاں جس معاشرے وچ آ جان گیاں، میں دعا کرنا تواڈے وچ نان۔ نبی پاک نے معاشریوں نو، انہاں نو مہاجرین دی جماعت نے دعا دیتی، میں دعا کرنا تواڈے وچ نان، اللہ دی پناہ وچ تانوں لینا تواڈے وچ نان۔ لیکن جس قوم وچ 5 خرابیاں آ جان گیاں، اس قوم نو قوم خراب ہو جائے گی، او دے تے اللہ دے عذاب نازل ہو جان گے۔ محبوبہ کیڑیاں کیڑیاں؟ سب تو پہلی برائی نبی پاک نے خرابی بیان فرمائی، فرمایا جس معاشرے دے لوگاں دے اندر زنا عام ہو جائے گا، اتنا عام ہو جائے گا حتیٰ یعلنو بگا، حتیٰ کہ زنا اعلانیاں کیتا جائے گا۔ تسی کہو کہ مولانا ایت گر سمجھ وچ نہیں آئی، اعلانیاں تے زنا کوئی نہیں ہوندا پیا، تسی کہ ہم دو اعلانیاں زنا کیتا جائے گا۔ پہلے زنا دی ڈیفینیشن سمجھو، زنا کنوں کیا جاندا ہے؟ حدیث پاک تے غور کیجئے، نبی پاک علیہ السلام نے فرمایا
آقا فرماتے نے اکھاں دا زنا ویکھنا ہے، کناں دا زنا سننا ہے، تے زبان دا زنا والیاں گلاں کرنا ہے، پیراں دا گناہ والے رستے تے چل کے جانا ہے۔ والفرج یصدق ذلک ویکذبہ، انسان دی شرمگاہ تے صرف انہاں چیزاں دی تصدیق کر دیے۔ زبان دا زنا والیاں گلاں کرنا، اکھاں دا زنا والیاں حرکات ویکھنا۔ اج نوجواناں دی محفل وچ بیٹھ جاؤ، اج ٹک ٹاک کھول کے ویکھ لو، اج فیس بک تے چیک کر لو، بڑے بڑے بلاگراں نوں ویکھ لو، اے گلاں انج دیاں کرن گے، انہاں دیاں گلاں چ زنا دی بدبو آئے گی، اشارے انج دے کرن گے، انہاں دے اشاریاں چ زنا دی بدبو آئے گی، انج دیاں چیزاں وکھان گے، انہاں دیاں چیزاں دے وچ زنا دی بدبو آئے گی، انج دے رستے تے جان گے جنہاں رستیاں تو زنا دی بدبو آئے گی۔ یہی فرمایا ہے حتیٰ یولنو بگا، اعلانیہ طور تے زنا کیتا جائے گا۔ زنا کے اشارے سریعام کیے جاتے ہیں، آنکھ مٹکا سریعام کیتا جا رہی ہے، زبان تو زنا دیاں باتاں تے جملے تے کسی آرام دل جا رہے ہیں۔ حتیٰ یولنو بہا، اللہ اللہ دوسرا معنی دے بندہ ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں انہاں لوگاں دے اندر زنا اعلانیہ طور تے کیتا جائے گا۔ بڑی حضرات دی وقار بڑی معذرت نال میں مجبور ہاں، مینوں مجبورن کئی گلاں تواڈے سامنے شیئر کرنیاں پے رہیاں نے۔ راتی شادی ہو گئی ہے تے صبح دلہے نو دے یاراں ہی بٹھا لیا ہے، ہاں دسنا رات دی روداد کیے، دلہن دیاں سہیلیاں بٹھا لیا ہے، ہاں دسنا رات دی روداد کیے۔ ادھر دلہا لگ پیا دسدا ہے، ادھر دلہن لگ پئی دس دیے۔ خلوت کے معاملات لوگوں کے سامنے بیان کیے جا رہے ہیں۔ حتیٰ یولنو بہا، اللہ اللہ چلے جاؤ تھانیاں دے اندر، جیلاں دے اندر، حوالات دے اندر، اور لوگ فخر نال دستے نے میں زنا کر کے آیا ہاں، میں انج کر کے آیا ہاں۔ لوگ زنا کو زنا سمجھتے نہیں ہیں، لوگ برائی کو برائی سمجھتے نہیں ہیں۔ زنا اڈام ہو چکیا ہے۔ فرمایا حتیٰ یولنو بہا، زنا دیاں مثال ایڈیاں عجیب نے۔ میں 4 سال 5 سال پہلے دی بات ہوئے گی یا اس جو کچھ زیادہ یا کم، میں کالا شاہ کاکو جا رہا سا جی کسی پروگرام تھے، ایک پولیس والے نے گھڑی نوں جناب میں روکن دا اشارہ کیتا، اسی روکیا، کہنے لگا جی میں فلاں جگہ تے جانا میں نال لے جاؤ، انہوں سے بٹھا لیا، سفر کر دے گئے، چپ کر کے بیٹھے جاندے، میں کہا چلو کو گل ہو جائے، میں کہا جی تہاڈا پبلک نال بڑا رابطہ رہندا ہے، دسو خا بھلا اج کل دنیا دا کی حال ہے؟ او کہندا مولانا تانوں کیڑیاں کیڑیاں گلاں دسیے، معاشرے دا حال ہے وے، اسی کچھ دن پہلا کنج دا بندہ پکڑ کے لے کے آئے ہاں جڑا سکی اپنی بیٹی نال زنا کردا رہیا ہے۔ زنا کی عجیب و غریب مثالیں ہیں۔ 8 سالہ بچی نال زنا، 6 سالہ بچی دا ریپ، بیٹی نال زنا، بہن نال زنا۔ میں کی آکھا تانوں کی بیان کراں تے کی نہ کراں؟ فرمایا حتیٰ یولنو بہا، زنا عام ہو جائے گا۔ محبوبہ پھر کی ہوئے گا؟ میری آقا فرماتے ہیں جس قوم دے لوگاں دے اندر زنا عام ہو جائے گا، اس قوم دے لوگاں وچ پیٹ دیاں بیماریاں عام ہو جان گیاں، پیٹ دیاں بیماریاں ان معاشرے دے وچ عام ہو جان گیاں۔ میڈیکل دی رپورٹ دے مطابق اس وقت پیٹ دیاں بیماریاں ساڈے معاشرے دے اندر خطرناک حد تک پھیل چکیاں نے۔ خطرناک حد تک پھیل جان دا مطلب ہے ہر دوجا تیجا بندہ پیٹ دی بیماری وچ مبتلا ہے۔ کوئی بہانہ پانی پیا بناندا ہے، پانی خراب ہو گئے نے، کوئی کہندا ہوا خراب ہو گئی ہے، کوئی کہندا آب و ہوا بدل گئی ہے۔ اے کیوں نہیں جے کہندے ساڈیاں عادتاں بدل گئیاں نے۔ حدیث میں تو یہاں تک آتا ہے انسانوں نے اسی چھپڑ سے، انسانوں نے اسی چشمے سے، اسی جھاڑ سے پانی پیا ہے جہاں سے بکری پانی پیتی تھی، وہاں سے انسان پانی پیتے تھے، جہاں سے جانور پانی پیتے تھے وہاں سے انسان پانی پیتے تھے۔ کوئی بیماری نہیں سی، اور روڑا پانی دا نہیں، اور روڑا آب و ہوا دا نہیں، روڑا ہے کہ میرے تیرے نظریات، میرے تیرے اخلاق برے ہو چکے۔ قصور پانی دا
قصور آب و ہوا دا تیرا تے پھر گناہ ہی کوئی نہیں۔ اللہ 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 اللہ، اے بیماری ساڑے معاشرے نو کھوکھلا کر دی پئی۔ اس معاشری اس بیماری تو بچنا ہے کہ نہیں بچنا؟ آؤ دا حل سوچی، حل کی اے مکے گی کمیں؟ اے دا پہلا حل قرآن، قرآن تو سارا کچھ ہے گا یار، قرآن بیان کردہ۔ پہلا حل پتا کی اللہ تُسی تھاکتا نہیں گیا اچھے کار کے آدھ کڑے کرو، میں نے پتا لگے کیڑے کیڑے تھک گئے ہیں۔ سبحان اللہ، پیار کیتا ہے تڑنا گزہ دے نہیں کر اللہ اللہ توجہ کرنا، قدر آپ تیزی وقار غور کر دے جانا۔ پہلا حل فرمایا بَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ۔ اے مسلمان عورتوں اپنیاں نظرانیویاں کر لو، اپنیاں نظرانیویاں کر لو، اپنے وجود دی حفاظت کر لو۔ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ، تے اپنی زینت لوکاں دے سامنے دار نہ کرو، اپنی خوبصورتی لوکاں نو نہ دکھاؤ۔ انج دا برقع پہنیا کرنی میری بہنے، انج دا برقع پایا کر پتہ ہی نہ لگے کوئی جوان لڑکی جا رہی ہے یا کوئی بوڑھی عورت جا رہی ہے۔ لیکن میں کیڑیاں گلا ایتھے تے برقعے ہی ایڈے خوبصورت بنے پے، ایتھے تے سکاف ہی ایڈے سونے چل پے، ایتھے تے نقاب کرن والیاں چادراں ہی ایڈیاں سونیاں بن گئی، ایتھے تے نقابیاں ہی ایڈیاں سونیاں بن گئیاں نے کہ عورت نے برقع پایا ہوے اور برقع ہی اس قسم دا ہے کہ ہر ویکھن والا بندہ مائل ہوندا جا رہا ہے۔ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ، نہیں میری یہ پہنا برقعے دا مقصد سی تو زینت چھپائیں تو برقعہ ہی زیب و زینت اللہ بنا لیا۔ کھول کے کن سن لے میری یہ بینانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینا نہیں۔ اس جہان اتے صدا بیٹھ نہیں رہنا نہیں، اج یا کل موت سری اتے آئی۔ اللہ اللہ توجہ کرنا، پھر ایک اللہ حکم وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ، زینت ظاہر نہ کرو۔ تیاں پہنا چاندیاں نے کہ سب تو پہلے پینڈ وچ نما فیشن بھی میں کران تے میرے علاق چوکے ویکھے بھی کوئی نہ، اینج تے نہیں ہو سکتا۔ کیلے تو چھلکا لتھیا پیا ہوئے تے مکھیاں تے آنے ہی آنے، کاکروچ تے آنے ہی آنے، گندے کیڑے تے پہنے ہی پہنے۔ جے تو پورا برقعے گندر اپنے آپ نو اسلامی طریقے دے مطابق رکھیں، کون ہے تیرے نظر چوکے ویکھنا رہا؟ اللہ اللہ میں قربان جاواں تے پھر حکم کلا بی بیاں نو نہیں دیتا، اگے فرمایا بَكُلِّ الْمُؤْمِنِينَ يَغْضُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ، مرداں نو حکم دیتا ہے تسی بھی اپنیاں نظرانیاں کر لو، اکھاں چک کر کے نے ویکھیا کر، نوجواناں اپنیاں نظرانیاں کر لیا کر، لوکاں دیاں تیاں بہناں نہ تکیا کر، لوکاں دیاں بہو بیٹیاں نہ تکیا کر۔ مسجد وچ نماز دے ٹائم دا تینوں پتہ ہوے نہ ہوے، سکول دی چھٹی دا ٹائم یاد رکھنا ہے، یونیورسٹی دی چھٹی دا ٹائم یاد رکھنا ہے، کالجاں دی چھٹی دا ٹائم یاد رکھنا ہے۔ نماز دا ترجمہ تینوں آوے نہ آوے، رکشیاں دے نمبر یاد کردہ پھرنا ہے، موٹر سائیکلاں دے نمبر نوٹ کردہ پھرنا ہے۔ فلاں رکشے تے فلاں لڑکی جام دیئے، فلاں نمبر موٹر سائیکل تے فلاں لڑکی جام دیئے، اینے بجے فلاں لڑکی نو چھٹی ہوندی ہے، رکشیاں دا مغرہ کرنا ہے۔ اے کمڑیا کدی اس گل تے غور کیتا ہی؟ ممکن ہے آ جڑے رکشے دا نمبر تو نوٹ کیتا ہے تے جڑے رکشے تے تیری پہن جاندی ہے ہو سکتا ہے او دا بھی کسی نے نمبر نوٹ کیتا ہوئے۔ تیری عزتاں نے باقیاں دیں عزتاں کوئی نہیں، تیریاں بیٹیاں نے باقیاں دیاں بیٹیاں کوئی نہیں، تیری بہن ہے باقیاں دیاں بہناں کوئی نہیں۔ انج نہ کر، اگر اپنی عزت بچانا چاہنا ہے پھر اپنی آنکھ تو لوگاں دی عزتاں بچایا کر۔ اللہ لائے پہلا حکم ہے تے عمل کر لو، زنا ادھا مک جائے۔ جدو مرد نے عورت وال نہیں ویکھنا تے عورت نے مرد وال نہیں ویکھنا، رولا تے مک جانا ہے۔
اللہ اللہ تے دوسرا سدباب کیے اگر برائی مکانا چاہتے زنا والی معاشرے چو تے دوجا کام کیڑا کرنا ہے دوجا کام میں کرنا ہے مرد تی عورت کدی بھی خلوت اختیار ایک سیکنڈ دی خلوت بھی اختیار نہ کرے مرد اور عورت ایک سیکنڈ کی خلوت مرد اور عورت کی اختیار کرنا انجی ایک جی میں دوماں دے امام تے ایٹم بم ڈگ پہ ہے کدی کوئی مرد عورت دو جنہ دا کوئی ساڑھا بھی عجیب صاحب ہے ہی نہیں اسی کدی بہتی کئی تیاں پہنا نے دیکھیا ہے او مولویاں کے سر ڈاک کے لیے پیار کادا پیار کئی کہتا تو تاڑی پیرتی ہی لگ دی دے دے کادا پیار ہو کادا پیار کہاں لکھا یہ حدیث نہیں ہے نبی پاک کی سید عائشہ رضی اللہ تعالیٰ نے کیا فرمایا نبی پاک نے اپنی پوری زندگی میں کبھی کسی غیر عورت کو ہاتھ تک نہیں لگایا اور سر تے ہاتھ رکھ دیتا ہاتھ تے لا دیتا شیخ الحدیث و تفسیر مولانا عبدالسلام بھٹوی رحمت اللہ علیہ سے یہی مسئلہ پوچھا گیا تھا انہوں نے کہا یہ بالکل درست نہیں ہے اللہ کے نبی سے بڑھ کر کائنات میں کوئی غیرت مند نہیں تھا اور نبی پاک علیہ السلام امت کے روحانی باپ تھے لیکن اس کے باوجود اپنے پوری زندگی میں کبھی کسی غیر عورت کے ہاتھ کو ہاتھ تک نہیں اسی جو مرضیاں سانو اجازت نہیں ہے کہ کسی غیر عورت پیار دین دی گردن والی بھی سر نو ہاتھ لگے نہ ہر دروازہ بند کرو اللہ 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 سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی غصہ بھی آ رہا ہے کہ نہیں تھوڑا تھوڑا بی پی ہائی ہو رہا ہے کہ نہیں خیر صلی اللہ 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 توجہ کرنا دراب تیزی وکار غور کر دے جانا درا اے نوجوانا دوجا کام کرنا تے تیجا کڑا کرنا ہے حضرات محترم انہاں نوجواناں نو کٹھیاں کریا کرو انہاں نو مجلس وچ بٹھا کے تے لطیفے نہ سنایا کرو او میرے نبی دی مجلس دی مجلس ہے میرے نبی دی مجلس وچ کوئی ہسدا نہیں سی صحابہ نکراں چ سر دے کے رویا کر دے سن صحابہ اکھاں چونجو بایا کر دے سن نوجوان بھی روندے جا کر دے سن انہاں نوجواناں نو بٹھایا کرو انہاں نو حدیثاں سنا کرو جنہ حدیثاں وچ زنا دی وعید میرے نبی نے بیان کیتی فرمایا لا یزنی الزانی حین یزنی وہو مومن فرمایا جدوں کو بندہ زنا کردا مومن رہندا ہی نہیں امام دا کرتا لت جاندا ہے امام دی قمیض دے جسم تو لت جاندی ہے نوجواناں اپنے روح دی قمیض نو پاک رکھیا کر آئی نا میرے پیغمبر دے کولے کا خاتون ہے آکر کر دیئے طہرنی یا رسول اللہ طہرنی یا رسول اللہ طہرنی یا رسول اللہ میں نو پاک کر دیو سنیا میں نو پاک کر دیو میں بدکاری کر بیٹھیاں میں زنا کر بیٹھیاں فرمایا بی بی بچے نو جنم دے میں پھر آمین انہیں بچے نو جنم دیتا پھر آئی ہاتھ وچ لو روٹی دا چھوٹا جا ٹکڑا پکڑایا محبوبہ بیکھو نہ بچہ ان کھانا کھان جو گاؤ گیا ہے طہرنی یا رسول اللہ سونے میں نو پاک میں نو ڈر لگ دائے کتے میں نو موت نیا جاوے تے میں رب دی عدالت اندر انجنا پیش ہوا مالک دے سامنے اپنی روح نو داغدار لے کے نہ جاما اپنے دامن نو داغدار لے کے نہ جاما میں جانیاں میں نو پاک کر دیو تاکہ میں اپنے رب دے سامنے جاما تے اپنے دامن نو صاف لے کے جاما اے جوانا رات دیاں طریقیاں وچ پلینگاں کرن والیا اے سوچیا کر موت دا پتہ نہیں کیڑے ویلے صدا جانا ہے تے رب دے سامنے جا کپڑے پاک لے کے جا اللہ دی عدالت وچ پیش ہو روح پاکیزہ تے پوتر لے کر کے جا زندگی دا کوئی پتہ نہیں کیڑے بیڑے مک جاوے خواب غفلت میں سوئے ہوئے مومنو عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ آنکھوں کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اپنے رب کو جوانی میں بھولا ہے تو اور طاقت
محبت کے بوتے پہ پھولا ہے تو، جب جوانی ڈلے گی تو پچھتائے گا، پھر یوں رونے رلانے سے کیا فائدہ۔ آنکھ کھولو آنکھ کھولو آنکھ کھولو، اٹھو یاد رب کو کرو، عمر یوں ہی گوانے سے کیا فائدہ۔ میری اٹھساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازلن والا اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون بالله ساڑھے پائی اکرام صاحب مخلص بندے نے، میں صاحب لایا ہے سدھے جیتے مخلص جے بندے نے، اینا ایتے توڑے نیڑے ہی کوئی ٹون ہے، او دے اندر حرم ہے، حرم سیٹی او دے ویچے نا تھان لئی ہے تے او تھن اللہ دا کار بننا ہے، مسجد بننی ہے، کہو انشاءاللہ۔ تے کیڑا جوان ہے جڑا تواڈے وچ ابتدا کر کے کہے جی اللہ دے گھر چ پہلا حصہ میرا پے گا تے 1000 اٹ میں دیاں گا، پہلا جوان پہلا پائی کیڑا ذرا دسو ماشاءاللہ، اللہ پاک برکت دے ماشاءاللہ۔ لو جی ابتدا ہو گئی نیکی دے کام دی، ادھر ایک مولانا ٹوپی سر تے لئی ہوئی، اللہ پاک نے جزا دے لے آؤ ماشاءاللہ۔ اچھا 1000 اٹ بھی نا کیڑا بندہ جڑا 1000 اٹ دا وعدہ کردا دسو بھائی، جلدی کرو ماشاءاللہ، اللہ پاک برکت دے۔ تانوں پتہ ہے مسا ہاں جی ماشاءاللہ ماشاءاللہ، کی نام میرے پائی دا قاضی محمود صاحب، پتہ یہ پائی جان برکت دے۔ اللہ یقین جانو یہ اللہ دے کار جڑے نے اللہ دے کار اے تواڈے دوستاں دے تاون نالی چل جائے تے ویکھو میں کیا کرنا کہ بندے نو قبر چ سون نو جنی کی جگہ لب دی نا نماز بھی تقریباً بندہ انی کی تھان تی پڑھ دے، اور بہتا نہیں تے کم از کم انی تھان دے پیسے زندگی وچ اللہ دے گھر نو ضرور دیا کرو تاکہ انی تھان تے نماز پڑھن والا پڑھے تانوں قبر چ ثواب ملے ماشاءاللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفه او انقص منه قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئة اللیل ہی اشد وطعا واقوم قیلا۔ ماشاءاللہ دو پائی جانت ازی کھانا کھادا ہے، بڑا پیارا کھانا پکایا، ماں جی فوت ہو گئیاں، اللہ پاک انہاں دی مغفرت فرمائے۔ اللہ ماں جی ہے ڈاکٹر فیاض صاحب، اللہ پاک انہاں دی ماں جی دی مغفرت فرمائے، درجات بلند فرمائے۔ میں انہوں آکھیا یار پنڈ آیاں تے تندور دیاں روٹیاں کھواؤ، ایتھے بھی توے دیاں روٹیاں، کہنے لگے ساڈی ماں جی پکان دی ہوندی سی دنیا تے ٹر گئے، اللہ پاک انہاں مغفرت فرمائے۔ سبحان اللہ، اینج چوڑی اڈ کے منگنا ہے میرے بلال دی سنت ہے، سانو کوئی روڑا نہیں، اسی اللہ دے گھر واسطے نہیں منگنے، سانو شرما کا دیاں، اسی اللہ دے گھر واسطے منگنے ہم منگتے ہیں، اسی منگتے ہیں اللہ دے گھر واسطے منگنے ہیں تے اللہ دی ذات تے بھروسہ کر کے منگنے ہیں۔ سنو اچھا شعر سنا دینا، نبی پاک علیہ السلام کی عظمت اندر تو میں شعر سنانا، سن لو۔ نام آقا جہاں بھی لیا جائے گا، ذکر ان کا جہاں بھی کیا جائے گا، ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا،
جلوے لپک جائیں گے، ہم اکیلے مدینہ نکل جائیں گے، اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے۔ اے مدینے کے زائر خدا کے لیے داستان حرم مجھ کو یوں مت سنا، داستان حرم مجھ کو یوں مت سنا، بات بڑی جائے گی دل مچل جائے گا، بات بڑی جائے گی دل مچل جائے گا، میرے محتاط آنسو چھلک جائیں گے۔ اے مدینے کے زائر خدا کے لیے داستان حرم مجھ کو یوں مت سنا، بات بڑھ جائے گی، بات بڑھ جائے گی دل مچل جائے گا، میرے محتاط آنسو چھلک جائیں گے، ہم اکیلے مدینہ نکل جائیں گے، اور گلیوں میں قصداً بھٹک جائیں گے۔ اللہ پاک سانو بار بار مدینے لے جائے، مکے لے جائے، باقی کسر مولانا بغوی صاحب انشاءاللہ۔ شک نہ کر صحابت حق چار یار ہیں، شک نہ کر صحابت حق چار یار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں، شک نہ کر صحابت حق چار یار ہیں، سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں، روح ماؤ بینکم تو پڑھ درا قرآن بچ ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان بچ، ایڈی شان والیاں دے شک نہ کر ایمان بچ، تیرے وصال نال سائیں دے وقت گئے گزار ہیں، تیرے وصال نال سائیں دے وقت گئے گزار ہیں، سونے کملی والدے او سونے رشتہ دار ہیں۔ اللہ پاک تانوں برکت دے، جزا دے، صحت دے، تندرستی دے، تہاڈیاں مشکلاں اللہ آسان کر دے، بار بار اللہ تانوں مکے مدینے دی زیارت کروا دے، سانوں ہی اللہ لے جائے۔ وآخر دعوانا الحمدللہ۔